رسول توڑیں۔ اول صفت صفتاں وے والڑے دی، اوں صفتاں والڑا رب وے رحمان میاں۔ آکھاں وئی فیر میں نعت او رسول توڑیں۔ واہ جی واہ، کیا بات ہے سازاں والے جوانو۔ آکھاں فیر میں نعت او رسول توڑیں، اوں خاطر جس دی دوویں جہان میاں، خاطر جس دی باغ و گلزار سارے۔ واہ۔ خاطر جس دی باغ و گلزار سارے، آیا اس دی شان وچ قرآن میاں، کلمہ نبی دا پڑھ اوئے قصور مندا۔ کلمہ نبی دا پڑھ وائی قصور مندا، او تیری ٹردی ساکھ او زبان میاں، اج اوہناں دا باغ او بکا کھڑیا۔ اج اوہناں دا باغ وائی بکا کھڑیا، او کھوہ درد جنہاں دے وئی وگدے نی، اوتھوں خودی دی آواز نہیں وئی آ سکدی۔ اوتھوں خودی دی آواز نہیں وئی آ سکدی۔ ڈھول عشق دے جتھے پئے وجدے نی، اوس اگ تھی دوزخ دی او اگ ٹردی۔ اوس اگ تھی دوزخ دی وئی اگ ٹردی، طلبگار عاشق جیہڑی وئی اگ تے نی، قصور مند او جل گئے وئی وانگ دیوے۔ اوس اگ تھی دوزخ دی وئی اگ ٹردی، طلبگار عاشق جیہڑی اگ تے نی، قصور مند او جل گئے وئی وانگ دیوے۔ قصور مند او جل گئے وئی وانگ دیوے، دیوے تاں جو قبراں تے بلدے نی۔ ہن میں بول کے اپنے کی حال دساں۔ لو وی ڈھینڈیاں والے جوانو، حسن تے عشق دی جگ وچ جابری اے تے جس طرف چلدے جھنڈی لال کردے۔ واہ۔ دنیا تے دو ہی طاقتور چیزاں نیں، حسن تے عشق۔ گلاں پئے کردے نیں تے بابے ہوراں نے کول بہہ کے سن لئیاں نیں۔ ایہہ حسن عشق دی جگ وچ جابری اے، ایہہ جس طرف چلدے جھنڈی لال کردے۔ ایہہ ٹکر دوواں جواناں دی ہوئی جتھے، تے جیہڑا وچ آ جائے اوہدا برا حال کردے۔ واہ گجرا۔ کئی دنیا اتے دنیادار شودے، کئی چھپ کے اس توں چال کردے۔ او میں کی دساں، جاندا اے جگ سارا، او وچ کربلا دے پئے کمال کردے۔ ہائے۔ میں کے دساں، جاندا جگ سارا، او وچ کربلا دے پئے کمال کردے۔ او قصوری دور کھلو کے رہیا سندا، حسن عشق جواب سوال کردے۔ ہائے۔ حسن آکھیا عشق عاجزی نال بولے، ایہہ گل کہیے منوں مار تیری، اوئے ہوواں او رنج تے آکھنا او بسم اللہ۔ حسن آکھیا عشق عاجزی نال بولے، ایہہ گل کہیے منوں وے مار تیری، ہوواں رنج تے آکھنا او بسم اللہ۔ ہوواں رنج تے آکھنا او بسم اللہ، ایہو جت دی اے پئی ہار تیری، سوہنی وچ چناب دے توں ڈوب دتی۔ واہ۔ سوہنی وچ چناب دے توں ڈوب دتی عشقاں۔ ویکھ کے کلی وئی پار تیری منوں سروں گئی لے قصور مندا۔ منوں سروں گئی لے قصور مندا۔ او مٹھا بول تلوار او زبان تیری، مٹھا بول تلوار اوئے زبان تیری۔ تے شاہ جی، او تہاڈے عرس دا پتہ شعر سنایا۔ بئی ہن بول کے اپنے کی حال دساں، تے نہ او روپ تے نہ او رنگ رہیا۔ واہ۔ اس شعر دے وچ سب توں وڈی مثال ایہہ دتی بابے قصور مند نے بئی تہاڈی زندگی دے وچ جیہڑا وقت گزر رہیا اے، اوہی سب توں اچھا تے اوہی سب توں بہتر اے، کیونکہ شاہ جی آؤن والے اک سیکنڈ the جے نہیں پتہ وی کی ہو جانا اے۔ اگے گل سنائی اے نا وی قصور مند اک نھیرے دی کندھ سمجھو، ایہہ نھیرے دی کندھ ویکھدیاں ویکھدیاں ڈھہہ پیندی تے ویکھدیاں ویکھدیاں بن جاندی۔ واہ۔ تے آخری ویلا بابے ہوراں دا، کوئی بندے بہہ گئے ڈھینڈیاں والے، او تے گل شروع ہو گئی اوہی۔ ایہہ جس طرح اج کل بندے بہندے نیں تے گل کوئی دنیاداری دی سننے آں بھائی رمضان۔ تے جس گل دا ساڈے کول سچی گل ایہہ جواب نہیں نا ہوندا، تے بھائی امر تے آکھنے آں، یار کے گل کرنا، کوئی زمانہ ہی ایہو جیہا آ گیا یار۔ ہائے۔ ایتھے تے گل نوں ختم کر سکنے آں جیہدا جواب نہیں ہوندا۔ تے بابے ہوراں کولے بندے بہہ گئے تے اوتھے ویلے وی آکھیا فیر۔ ہن میں بول کے اپنے کی حال دساں، نہ روپ رہیا، نہ او رنگ رہیا، نہ او ہیر رہی، نہ او رانجھنا ای۔ بھائی شہباز، ہن او گلاں نہیں رہیاں قسمیں۔ نہ وئی ہیر رہی، نہ او رانجھنا ای، نہ مجھ بیلا، نہ جھنگ رہیا، نہ او رہی سوہنی، نہ دریا خونی۔ نہ وئی رہی سوہنی، نہ دریا خونی، کچے گھڑے تے کوئی نہیں وئی لنگھ رہیا، نہ رہی سسی، نہ او ہان پنوں۔ نہ وئی رہی سسی، نہ وئی ہان پنوں، ہن کیچ دے تھل نہیں کوئی ول رہیا، نہ رہی صاحباں، نہ اوئے خان مرزا۔ واہ۔ نہ وئی رہی صاحباں، نہ وئی خان مرزا، ہن نیلی دے کھچ نہیں کوئی تنگ رہیا۔ ہو گئے زمانے اوئے قصور مندا۔ او وئی گئے زمانے اوئے قصور مندا، وقت اے او چنگا جیہڑا لنگھ رہیا، وقت اے او چنگا جیہڑا او لنگھ رہیا۔ تے استاد جی، چلنتر تے کر لو، فل چلنتر اتلی تے۔ اوئے الف آس میری وے مولا۔